عرش تے مہماں بن کے کون؟ سارے بولو کون؟ ساڈا نبی او گیا عرش تے مہماں بن کے کی شان میری سرکار دیاں کی شان میری سرکار دیاں حوراں نے نعتاں پڑھیاں حوراں نے نعتاں پڑھیاں اس رب دے سنے دلدار دیا تہاڈا موڈ نہیں لگدا سنن سنا دیا پھر سبحان اللہ کہو مولوی چل دے اس وقت سننے دے کہ نہیں کہ گیا عرش تے مہماں بن کے کی شان میری سرکار دیاں کی شان میری سرکار دیاں حوراں نے نعتاں پڑھیاں حوراں نے نعتاں پڑھیاں اس رب دے سنے دلدار دیاں جبریل نے آ کے عرض سنائی جبریل نے آ کے عرض سنائی آقا جی اللہ واللہ وحی ہے آئی جبریل نے آ کے عرض سنائی آقا جی اللہ واللہ وحی ہے آئی فلکاں تے گئے براق تے بہ کے فلکاں تے گئے براق تے بہ کے عرشاں تے گئے براق تے بہ کے نال گئے جبریل سی لے کے عرشاں تے گئے براق تے بہ کے نال گئے جبریل سی لے کے اور رب عرش تے بیٹھ کے کہندا سی اللہ عرش تے بیٹھ کے کہندا سی او خالق عرش تے بیٹھ کے کہندا سی او مالک عرش تے بیٹھ کے کہندا سی میں جملہ بڑا پیار نال محبت نال نبی دے نال محبت دا اظہار کرنا ہے سبحان اللہ دی صورت اندر اور خالق عرش تے بیٹھ کے کہندا سی اللہ عرش تے بیٹھ کے کہندا سی او گلاں نے سب پیار دیاں او گیا عرش تے مہماں بن کے کی شان میری سرکار دیاں کی شان میری سرکار دیاں آخری جملہ کہ کافر ٹولہ ایک بنا کے کافر ٹولہ ایک بنا کے کہن لگے سرکار نو آکے کی کہندے نے تسی ہو رب دے نبی ہو سچے تسی ہو رب دے نبی ہو سچے صادق نام تے کول دے پکے کون کہہ رہے ہیں سارے بولو کون کہہ رہے ہیں کافر کہہ رہے ہیں کافران دا ایمان تے یقین مسلمانہ دے نبی دی زبان دے اندروں جدو نکلدا حق نکلدا سچ نکلدا اج کلمہ گو مسلمان اپنے آول ویکھ لے کافر دا یقین ہے نبی دی زبان چو حق نکلدا سچ نکلدا نبی جھوٹ بول سکدا ہی نہیں اج کلمہ پڑھ کے تو اور میں اپنے آپ نو دیکھ لو کافر ٹولہ ایک بنا کے کہن لگے سرکار نو آکے تسی کو رب دے نبی ہو سچے صادق نام تے کول دے پکے
چن نو توڑ کے سانوں دسو چن نو توڑ کے سانوں دسو پھر پاویں ساڈے دل وچ وسو چن نو توڑ کے سانوں دسو پھر پاویں ساڈے دل وچ وسو پھر سرکار نے انگلی چکی پھر سرکار نے انگلی چکی چاند دی چاننی وچوں ٹوٹی او سوہنے چن نو توڑ وکھایا اوے آقا چن نو توڑ وکھایا او مکی چن نو توڑ وکھایا او مدنی چن نو توڑ وکھایا او رہبر چن نو توڑ وکھایا آقا چن نو توڑ وکھایا پوری مسجد گونجنی چاہی دیئے نبی دے پروانیاں دا اجتماع او آقا چن نو توڑ وکھایا او سونے چن نو توڑ وکھایا او کیا باتاں نے سرکار دیا او گیا عرش تے محکمہ بن کے کی شان میری سرکار دیا قرآن مایا شاء ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون پوری گفتگو دا خلاصہ عبادت اوندی کرنی ہے جنہیں پیدا کیتا ہے تے گل اوندی مننی ہے جندہ کلمہ پڑھے ہے کوئی اختلافی گل نہیں دو ہی گلاں نے عبادت جھکنا اوندے سامنے جنہیں پیدا کیتا ہے تے گل اس نبی دی مننی جندہ کلمہ پڑھ لیا اللہ دے حضور دعا ہے کہ رب العالمین جو میں گنہگار نے بیان کیتا اللہ سانو ساریانو ایک رب دی عبادت دی اور ایک نبی دی گل من کے اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے وآخر دعوان